المنكبات للمتقين وجنة للمؤمنين نار للكافرين والمنافقين بشمال والصلاة والسلام على من كان نبيا وآدم بن الماء والطين سيد الثقلين وشمس المشرقين والمغربين جد الحسن والحسين أبي القاسم محمد أضارب بالسيفين والطعين بالرمحين ضربة ولي يوم الخندق أفضل من عبادة الثقلين وأولد سبطان على السن والحسين بوازب الصلوات دعا ہے خالق و مالک تساں تمام مومنین دا ایسے موسم اچ ٹرایا ہادی اپنے دربار چ قبول بانیان در رزق اچ مولا اس تو زیادہ اضافہ فرما اگے آ جاؤ ملک صاحب اگے آ جاؤ جتنے بھی قدم اٹھائے عبادت شماروں میں علی ولی اللہ پڑھن والے آندیاں نسلاں آباد ہوئیں علی ولی اللہ پڑھن والے آندے گھر آباد ہوئیں علی ولی اللہ پڑھن والے آنو مولا ہر تکلیف تو محفوظ اور ہادی علی علیہ اندہ آپس وچ اتفاق فرمائے اتفاق دی کہانی ہے اتفاق دی برکت ہے اتفاق ہے تو سب کچھ ہے اتفاق نہیں تو کچھ نہیں علی علیہ نے تو ویسے آپس وچ اتفاق کرنا چاہیے مرشد علی دے منن والے نوں آدھی تو تک فرمیندن علی علیہ نال جھگڑا نہ کرے جے کتے ہو جائے تو پھر بازار علی علیہ نو دوسرا جھوٹا نہ کرے کیونکہ دوئیں علی علیہ نو تیسرا تماشا نہ دیکھے آدھی فرمیندن علیحدگی لے جا الگ جگہ تے لے جا 3 باری اس نو سمجھا اے بھائی کم ٹھیک نہیں ہے آدھی فرمیندن سمجھ آئے بہتر ہے 3 باری سمجھا نہ سمجھے پھر تو چپ کر جا اسی جانی ہے ساڈا کام جانا اللہ تعالی عبادت قبول فرمائے گرمی حقیقت گرمی ہے تیرا اتبانا بڑی عبادت ہے اے سلام یا حسین یہ جڑی نوجوان لڑکیاں دی تنظیم ہے انہوں نے سارے نے آکھیا محرم دا تو مسئلہ دے جواناں انکار نکلے نہیں خصوصاً بھائی عباس مولا اس دی زندگی کرے اس دا بڑا حصہ ہے اس دے وچ اور انشاءاللہ بشرط زندگی یہ آمن والا محرم یہ جڑا ہون آ رہا 1 محرم تو 10 محرم تک 10ویں دی مجلس صبح ہوئے گی ون بندہ 10:30 جتنے بجے اور باقی ٹھیک 6 تو 7 1 تو 9 محرم تک 6 تو 7 میں پڑھاں گا اور 10ویں نو جڑا کوئی 10 10:30 ٹائم ہوئے گا اس دے 10 مجلساں دا وعدہ ہے 10 حاضر زندگی ہوئی اسے بارگاہ ٹھیک 6 تو 7 نوکری ہو سے
بچیاں نال آباد و شاد رہو، رل کے منگاں گے، وارث وڈے نے آپ بھی رنگ لاؤں گے، کمی جو انہوں دے بوئے دے، سوالی جو انہوں دے بوئے دے، منگتے جو انہوں دے بوئے دے۔ شیعہ نے علی کے تیرا بخت ہے، اس مقام دا مالک ہیں، کمی بھی بنے ہیں تو حسین دا بنے ہیں، جوانی نصیب ہوئے، جوانی نصیب ہوئے، بچیاں دے زندگی ہوگی یا علی کی بخت نے اس بندے دے جڑا کمی امام حسین دا بن جائے، اس مقدر دا مالک ہے۔ شبیہ ذوالجناح دا حکم ملے ہے تو میرا دل ایک فضائل دی گل بھی امام حسین بادشاہ دی سنائیے۔ میری عادت نو تو جان دے ہو تے مہربانی ہے، میں تے اس گل دا دین نہیں دا سکتا پہ اپنی برادری پسند کر دی، ہاں جی بڑی گل تے کہ اپنی برادری پسند کر دی ہے، زندگی ہوئے آباد شاہ۔ اگے آ جاؤ، اس پاسے آ جاؤ، ادھر آ جاؤ، کافی جگہ ہے، آ جاؤ۔ ایک تاجر آ کے بلا گل میں شروع کر دیتی تے بالکل وقت ضائع نہیں کرنا، جتے کو بیٹھا ہے جتے کو کھلوتا ہے اس بندے نو پتہ ہے اپنے کشکول کی ہے کی چاہیے۔ میں کدی آکھیا ہی نہیں پہ آ جاؤ چلے جاؤ، اپنا نصیب ہے، لیکن ایک گل ہے تے پتھر تے لکھ، قرآن دے حاشیے تے لکھ دینا، اور اتھے کھلو کے سنن دا بھی بڑا ثواب ہے، یہ نہیں جو اتھے ثواب نہیں، لیکن پھوڑی تے باندھ دا عجیب ہی ثواب ہے۔ ہاں ہاں کچھ بندے بولیں کچھ بندے رہ گئے، دیکھو جے باجڑ گڑی چاکھا میں کہ اینج ہو جانا تو اینج میری بیوقوفی ہے، میرا گھر ہے، میری ساری برادری ہے، نوکری ہے، تے نوکر نو چنگا منگن دا والا آ جائے، پتہ ہوئے مالک تو کس لئے منگنا ہے تو خرائے تو بابا ساری مل جائے۔ مالک دا ہی موڈ خراب ہوئے تو نوکر مانگ لے تو چھتر ہی کھانے ہو، اتھے کھلون دا بھی ثواب اتھے بین دا زیادہ۔ نواب کربلا فرمیندے نسی بیٹھے ہونے ہاں تو مجلس سے آ جائے نا تے آ کے لمبے لمبے ساہ لیا کر، جتنے لمبے ساہ لے سکیں، آؤ بسم اللہ ادھر آ جاؤ، لمبے لمبے ساہ جتنے لے سکیں وہ لیا کر مجلس سے بیٹھ کے۔ اچھا اے جیڑی ہون ہوندی پئی؟ نہیں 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 ملک صاحب بڑے ہو تسی تو میں مجبور، اوتے ساڈی رسل رسل کوئی نہیں، اوتے ہون والیاں دی ہونی ہے۔ ہاں جی اسی اوتے بھی رسل ہی کرنی ہے تو پھر مرشد علی کیوں بنے ہیں؟ اوتے سائیں جوانی مانے، اوتے سائیاں نے کہنا ادھر تشریف لا جاؤ، او تہاڈا پیر او کوثر پہ ونڈدا جے ہیں، تو جدی منزل ہوتے سائیاں نے ودا دینی، جدی منزل ودا دینی انہوں فرمایا اوریا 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 جی تو امام حسین دا زوار نہیں سا کربلا گیا سے؟ جی میں گیا سے، ایتے 100 بندے دا ہاتھ پھڑی ہونا دا جنہ علی ولی اللہ پڑھے اللہ جا جوانی مانے جوانی مانے۔ یا علی یا علی یا علی، اور تسی آپ بادشاہ ہو، اللہ اکبر ہے کہندے نے ربائی پڑھو، ایڈی گرمی چ ربائی یاد رہندی ہے۔ صدا جیو ایک تاجر آ قبلہ وہ تجارت تے گیا، توجہ کرنی ہے،
بڑے خاص جو لوگ بیٹھے. بھائی علمدار بڑی دیر دے بعد وہ واپس ولیا. اس آن کے دیکھیا اندے مکان دے صحن وچ 2 بچے کھیڈ رہے. بیوی دے کول آ گیا, بھلا ہوئی اے بچہ تو میرا ہے, اے دوسرا یہ کوئی ہمسایاں دا ہے؟ اس آگے نہیں. کوئی تیرے رشتہ داراں دا ہے؟ نہیں. یہ کون ہے؟ اس آگے یہ بھی تیرا ہے. تسی سفر گئے ہو, خدا دی ذات نے بات آدھا میں یقین نہیں, تو گناہ کی تھا. 70 میں آنکھیں لگا قبول تو کر لے. بیوی آکھیا کی آکھیا ہی. اس آکھیا میں یقین نہیں تو گناہ کیتا. اس آکھیا میری گل غور نال سن, مینوں مرشد علی دی امامت دی قسم ہے, جیڑا ایتھوں علی نو من لے او گناہ کردا ہی نہیں. گونگا ہے وہ بندہ جن دی زبان نہ ہلی, گونگا ہے ڈی گرمی چ بھی آیا بیٹھا تے لکھوایا نہ اس بندے نے. علی علی ولی اللہ. امام زمانہ ہر دعا قبول فرماؤں. کسی اور دی بھی ہے مولا وہ بھی پڑھیں, نہ بھی لیا جاوے مولا قبول کر دے. بادشاہ حسین جوید عباس صاحب دی جو لے بھلا ہوئے پتران دے شاہ رونی علی نو من کے مرشد علی نو منیے گناہ کریے. نہیں پاگل نہ بن, یہ تیرا ہے. اس آکھیا میں یقین نہیں. بیوی آکھیا پھر جے تینوں یقین نہیں تے تینوں دعونا بھی نہیں. میں مطمئن ہو گئی ہوں, تیرے سامنے ایڈے بڑے بادشاہ دی قسم کھا دی. تینوں یقین ہون آوے پاوے نہ آوے. اس آگے میں تین طلاق دینا. بیوی عدی دے دے. دیکھو بھائیاں ہو, ناراضگی معاف. 3 کم انسان ایسے کردہ ہے جڑے کرن نال خدا دا عرش حلد ہے. پیغام دا نام مجلس ہے, پیغام نہیں مجلس نہیں ہے. نوجوان نسل دا کوئی بھلا ہو جائے یہ مجلس ہے, اسے دا نام مجلس ہے. آج کل تو کئی رنگ چفے لوگ ٹر پائے. مولا ہدایت دے دے. ویگنا پریاں تے آ گئے ہلا للا, نہ اپنا کاکھ نہ اگلے دا کاکھ. کتھے ٹرے نے, کی عزت لب دے پھر دے نے, کی مقام. 14 نال دگا کر کے مقام لب دے کہ لعنت لب دی. جی میں یا علی علیہ السلام. پہلی بات تسی توڑا پڑا ہوئے حق دی آواز سے آواز کر دیئے. امام حسین زیادہ عزت دے. میں مار گئی نا سونا, میں تو اپنے بندیاں دی نہیں سندا. میں تو کون؟ اللہ اکبر. پہلی بات, جڑے ویلے انسان قصور دے بغیر, جرم دے بغیر اپنی عورت نو طلاق دیندا ہے, خدا دا عرش حلد ہے. 4 شادیاں تک حکم ہے, منن والی بات میں نہیں مکردا, منن والی بات ہے. 4 شادیاں انسان کر سکتا ہے, لیکن ایتھے نہ رکو, اگے بھی پڑھو. جے کرے تو پھر عدل کرے, پھر ہے. یہ عدل نہیں ہے. ایک باجرہ گڑی اے سی چ بائی ہوئے تو دوسری نولے گوئے چگن تلائی ہوئی ہوئے. برابر دا عدل کر سکنے,
کر لے، نہیں تو ظالم دی صف وچ کھلوئے گا وہ دربار سے. یا کسی مجتہد نو پوچھ لیں جڑی گل پہ کرنا ایویں ہی آکھے گا. دوسری گل، جڑے ویلے انسان یتیم تے ظلم کردا ہے، یتیم دا حق کھاندا ہے. بھرا مر گیا تو تو وڈا ہے تے او دے وچ 4 کلے لپیٹ کے اپنے چھپا لئی. میں اتوں تک پڑھیا یتیم دے سر تے اگر پیار دا چھڑا ہاتھ ہی رکھ دے نا، پیار دا جتنے وال یتیم دے تیرے ہاتھ تھلے آ جانے، اللہ کبیرہ گناہ اتنے تیرے معاف کر چھوڑنے. یتیم دے وہ گل سمجھ آئیے؟ حقیقت دا بولنا اینا کی ہوندا ہے. پیغام میرا سنو، وہ بولن والے ہاں ہاں تو اس پیریڈ چوں اسی لنگھ چکے ہیں. ہاں جلے پروگرام ہوندا ہے نا اس ویلے بلا بھی لئی دے، یہ گل ضروری ہے. ہاں جی آئی تے آیا تو پھر اوان خاندان کدو روکدا ہے. اللہ تہاڈی زندگی کرے سچ آکھے نے. تے تیسری بات سن، اے جوانوں غور نال سنیا ہے، بولیا ہے بھاویں نہ بولیا ہے، اے گل غور نال سنیا ہے. تیسرا اس ویلے خدا دا عرش ہلدا ہے جڑے ویلے جوان اٹھ کے ماں پیو دی گستاخی کرتا ہے. تہاڈا بھلا ہو جائے، تہاڈا بھلا ہو جائے. اے ابا تو نہ پنچایت چ بولی، تینوں بولن دا ول نہیں آندا، ابے نوں تو جمے ہے. باپ تیرا ٹردا پیا تیرے نال، حکم شریعت اتھوں تک ہے، ہاتھ چا ہاتھ ہے، جی میں مرضی ٹور او دی مرضی شامل ہے. اگر او دا ہاتھ چا ہاتھ نہیں تو پھر اگر حلال دائیں پیو دے قدم تو بھاویں ایک گٹھ پیچھے قدم رکھیں، نہیں تو حرام دا بن جائے گا کہ میں منسٹراں تے اگے پہ ترنا. خدا دے ملائکہ جڑے نال بیٹھے ہر قدم تے تیرے تے لعنت کر دیں گے. اللہ زندگی کرنا. ماں پیو دی تعظیم کرو، خدمت کر لو جتنی کر سکتے ہو. جدا ماں پیو سر تے ہے سمجھو خدا دا اس تے بہت بڑا احسان ہے. مجلس دیاں گلاں تے ایہو نے. بھلا ہوئے جی تہاڈا، جوانی مانو جی. امام حسین عزت زیادہ دے جڑے اینا گلاں تے بول دے. 70 میں آکھن لگا قبول کر لیں. باپ مر گیا ہے، ماں مر گئی، قبر تے جا، قبر تے جا کے معافی مانگ. مطلب کسی بندے دے دل وچ خیال ہے گرمی بڑی ہے تلوی صاحب پاگل ہو گئے، قبر تے جا کے کیویں دعا منگے تے قبر والے کیویں سن دے. جے سن دے نہیں تے عالم دین قبر تے کھلو کے کیوں آکھدا ایک بندہ قبر چ لتھو اے دے موڈے نپو تے ہلاؤ. میں ایک گل کرنی ہے تو گل دی سمجھ نہیں آوندی پئی. ہاں جوانی آوے او کیوں آکھدا سن اور سمجھ پہلا امام علی جوانی مانے، جوانی مانے، جوانی. تہاڈا بھلا ہوئے. منکر کی قبر پر منکر کبیر آتے ہیں، مومن کی قبر پر بول دے شبیر آتے ہیں. سوال رکھنا ہے. مرشد علی ایڈا وڈا بادشاہ ہے، ہر دی قبر تے آندا ہے. علی عادل ہے. اگر اپنے دی تے آوے تو دوسرے دی نہ آوے تو بندے آکھنا ساڈی قبر تے تو آیا ہی نہیں، سانو پتہ ہی نہیں. علی کمینیاں دی قبر تے بھی جا کے آدا ہن بھی وقت ہی منو امام من لا. ہلائی زبان جو تیری ہل دی پئی ہے، ہلائی زبان جو تیری ہل دی پئی ہے. اللہ زندگی کری. اجے بھی وقت ہے منو امام من. جوانی مانے تہاڈا بھلا ہو جائے، تہاڈا بھلا ہو جائے. تسے جیو تہاڈے نال باہر آ بچیاں دی زندگی ہوندی.
سونا پیغام پہنچ گیا یا اللہ کو توجہ ہے جی 70 میں اپنے گھر دے وچ اتنی کہ بڑی آنکھیں لگا جڑا بندہ نہ بولیا اس خدا دی کنک برباد کر دی قبر نہیں پہ مل دی سر چاویں شریعت بار بات ہوئے اوتھے میں نو ایتھو پھڑ لائیں قبر نہیں پہ مل دی پانی بہا گیا بابا جی دور رہ گئی کسی اور ملک تے رہ گئی جتھے ہیں اوتھے بہ جا اپنے ہتھاں دے نال ماں اور پیو دی قبر دی اوتھے ہی بہ کے شبی بنا شرط ہے شبی تد بنائی کہ شبی دا منکر نہیں ہے تا یہ منکر ہے تے نہ بنائی پھر تینوں پتہ نہیں لگنا شبی ہونی کیا ہے تھوڑا اچھ کر آ کدھر گیا سوال یا علی علیہ السلام تسی چاہندے ہو کہ آن والے محرم تک میں اندر ہی رہاں یا خدا اللہ زندگی یا علی یا علی یا علی یا علی تھوڑا جا اچھی کر دے میرے بعد کسے نہیں پڑھنا جوانی امانو پڑھ پڑھ کے دیں رات کتے 1 بجے وارا کتے 2 بجے وارا انسان ہی ہے بچیاں دی زندگی ہو گئی گل مکائیے ہو سکے میں تن طلاق دیں ہو سکے دے دے میں جو مطمئن ہوں دے لیکن ایک گل میری سن لے وقت تیرے نال چنگا گزریا میرا اس واسطے تیرے نال گل کرنی چاہنی جیڑا آکھ رہے ہیں نا میرا ہے ان تو چک لے توجہ جڑا تو کہہ رہے ہیں تیرا نہیں ہاں ان میں چک لیں او دے دربار چ چلیے جیڑا او دی وحی بغیر بولتا ہی نہیں واہ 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 زندگی ہوئے جوانی مانو بھائی تھوڑا بھلا ہوئے بھائی بالکل تیرا احساس ہے میں نے پتہ ہے گرمی بہت زیادہ ہے بالکل احساس ہے 2-4 گلاں ہوئے جو نبیاں دا سردار فیصلہ کر دے منظوری اس کہہ دینا چنگی گالی کوئی نہیں لو جی ایک نوس چاہ لیا علم دوست بھائی بیٹھے ہو گریجویٹ لوگ میرے سامنے بیٹھے اللہ اکبر کرنل صاحب بیٹھے مولا زندگی کرے مولا صحت دے ہیں ایک نوس چاہ لیا نبیاں دے سردار دے دربار دے وی تاجر آ کے سلام کی تسائیں میں تاجرہ نبی فرمایا علم ہے ہن بولنا تھا یہاں پہ ایک مسئلہ لے کے آیا فرمایا اس مسئلے دا بھی محمد نو علم ہے تیرے بچیاں دی زندگی ہوئی تیرے پتران دے شہر ہونی ہیں اس دا بھی میں نے علم ہے آدھا پھر دسو نبی فرمایا تیرا فیصلہ میں محمد نے نہیں کرنا جی بادشاہ خیر ہے کو میرے کو غلطی ہو گئی فرمایا تن میرے ویر علی دی قسم تے یقین ہی نہیں آیا انہیں تیرے سامنے علی دی قسم کھا دی گئی جی کھا دی ہے تو من لینا وہ جھوٹی بھی چاندی علی جاندہ تے وہ جاندہ تو من لینا آئے جوانی مانے سے تیرا فیصلہ جی وہ پر تیرا فیصلہ میں نہیں کر رہا میں کلیہ بنا دینا قانون بنا دینا قاعدہ بنا دینا 70 ضائع کی تھی مولوی صاحب پیچھے رہ جاؤ گئے میری یہاں تو سن لو تھوڑی مہربانی ہے میری منزل تھوڑے نال وگی ہے میرا بائی پاس بھی ہویا تو اتنی گرمی چ میں کھلوتا ہاں میری دو سن لو جلدی جلدی بچیاں دی زندگی ہوئے پتران دے شہر ہونی کلیہ بنا داں قاعدہ بنا داں قانون بنا داں اگے کوئی ایسا مسئلہ آ جائے پھر میرے تک آمن دی لوڑ ہی نہ رہ جائے پیچھے مسئلہ حل ہو جائے اس آکھے جی بناؤ فرمائے سلیمان جی بادشاہ جا میرے حسین نو لے کے آ
بولیا تو بڑا ہے جڑے بندے اجاتا ہی زبان خدا دیتی ہے تو گونگے ہو کے بیٹھے اندر علی وسدئی نجف تک صدا نہ جائے اکبر دے بابے دی چوکھڑ تے منگن دا لطف ہی نہیں آیا جناب سلمان نے آ کے امام حسین نو چایا معلوم ہو گیا ہے حسین نو چاون واسطے کم از کم بندے نو سلمان ہونا چاہیے بچیاں دی زندگیوں میں پتران دے سال اگلے پچھلے آئے گئے کم از کم یا جو چاہ کے دربار چاہے اللہ اکبر یہ جڑا آخر سی میرا نہیں یہ بچہ بیٹھا ماں دی جھولی سے علم دوست بھائیاں نال گل پہ کریں ملک صاحب سر چاونا میری سنگت بھی ہے تو میرا پیار بھی تو نال تو انہوں پتہ ہے کتنا کہ سر چاہیا یہ بچہ دھوڑیا ماں دی جھولی چ اتر کے دھوڑیا ماں پھڑ دی رہی دھوڑ پیا جا کے امام حسین دے قدم چومے تھوڑی زندگی ہوئے جڑے بول پائے ہو جڑے ہاتھ اٹھائیں بادشاہ دی ذریعے تے مس ہونے پیچھے موت آوے ہیں قدم چومے سبحان قدم چومے سجدہ کی پھر پچھلے پیر کانٹ نہیں کی تھی امام حسین آکے ماں دی جھولی چ بہ گیا پتھر رکھ پتھر فضائل اتنا بولر انہاں دا فضائل پڑھن دا لطف کیا آیا ماں دی جھولی چ بہ گیا شام ہو گئی تاجر قریب آن کیا دا بادشاہ میرا بھی فیصلہ کر دے میں تو صبح کا آیا بیٹا سرکار فرمایا تیرا فیصلہ سویر کا ہی ہو گیا آئے جوانی مانے نا تیری زندگی ہو گئے وہ تو کیوں بیٹھا ہے وہ تو اتھے کی لائن میں بیٹھا ہے گھر نہیں گیا تیرا فیصلہ صبح تھا مولا میرا فیصلہ کیوں ہو گیا لوگ گل اے بندے آتے تے تھوڑے نے بولنا ہے تے لطف بڑا لینا ہو جنا بولنا ہے فیصلہ کیوں ہو گیا جی تسی تے آکھیا امام حسین نو لایا اے گل جے سمجھے نبی فرمایا جڑے ویلے میرا حسین آیا تو دیکھیا اس بچے نے کی کیتا آخری گل جی میں ویکھیا ہے ماں دی جھولی چ اتریا ہے ماں نپدی رہی دوڑیا جا کے تو امام حسین دے قدم چومے میرے سامنے چومے جی میں ویکھیا پھر پچھلے پیر کنڈی نہیں کیتی پچھلے پیر آ کے ماں دی جھولی چ بہ گیا جڑا بندہ نہ بولیا مقدر اس بندے دے فرمایا کہ کیتا ہے فرمایا قدم چومے امام حسین دے پھر کنڈ نہیں کیتی جی آن کے ماں دی جھولی چ بہ گیا سرکار فرمایا پاگل ہے حلال دیا تے حسین دی تعظیم پہ جوانی مانے جوانی مانے جوانی مانے پترہ دے چاروں میں بسم اللہ خیر ہے یار خیر ہے اور نعرہ ہی مار دیں کوئی نو پرا میں مار خیر ہے نعرہ ہی مار دا پیا کی ہو گیا حلال دیا گل میں ہون کرن لگا ضائع نہ کر دینا نبی فرمایا حلال دا ہاں تے حسین دی تعظیم پیا کردہ بولی تے بھامے نہ بولی باہر نکل جاتے ٹور پہ سیال کوڑ دے ویچتے ہر بندے دا چہرہ ویک حلال دا ہی حسین دی تعظیم کرے گا حرام دے نو پتہ ہی کوئی نہیں حرام دا جان دا ہی کوئی نہیں حسین کون ہے ایڈی گرمی دے ویچ اچھا جی واہ واہ
جیو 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 حیدری یا علی۔ زیادہ پڑھ گیا تھوڑی محبت ہی انشاءاللہ بشرط زندگی راج کے ڈیوٹی محرم میں چھوس بادشاہ حسین اتنی بڑی دعا دے دیتی، اتنی بڑی دعا دے دیتی میں نے اور کیا چاہیے۔ بڑا اوکھا لتھا ہے زینے ذوالجلال کسے بندے نے آنا ہے بسم اللہ آ جاؤ، جتھے دل کردہ ہے بہ جاؤ، کسے نے جانا ہے بسم اللہ چلے جاؤ، بار بار نہ اٹھیو نہ آئیو۔ میں ہوں آپ آدھا پیاں کسے اور بھی آنا جتھے دل کردہ ہے آ کے بہ جاؤ۔ عشق دی ایک تار ہوندی ٹوٹے تو دکھ لگ جاندہ ہے۔ واہ بالکل لمبی مجلس نہیں، بالکل سے بجا فرمایا۔ اللہ اکبر۔ اے کوئی کربلا دا زوار بیٹھے؟ الحمدللہ۔ نہر الکماں دے کنارے تے ایک آخر الزمان دا مقام ہے۔ قبلہ تو انہوں مخاطب اس واسطے کرنا ہے تو اڑی چٹی داڑھی غلط آنکھاں تو روک دینا۔ اے بادشاہ دے روزے والے پاسیوں آؤ نا تو سڑک عبور کر دیاں سامنے دروازہ ہے، اس دروازے سے داخل ہو جاؤ تے پول والے پاسے ٹور پو اندروں اندری وہ بد خان تے جتھے تھارا سمجھ گئے نا، اندروں اندری اس پول والے پاسے ٹورو آخر تے ایک مسلح پیا ہے نا جتھے 2 رکعت نماز پڑھن دا حکم ہے، ہر زوار پڑھ دا ایتھے لتھا ہے اکبر دا بابا۔ واہ واہ توڑا بھلا ہوئے، توڑا بھلا ہوئے جنہ ہائی کیتی ہے بڑے سارے پیو دا پتریں۔ میں بسم اللہ کرا اس مقام تے اکبر دا بابا لتھا ہے۔ ہوئے ہوئے اس جات جڑے ویلے لہ گیا نا تے گھوڑے نو پتہ لگا کہ میری زین خالی ہو گئی۔ بڑا سنبھل کے 2 سطریں پڑھاں گا، پڑھنی میں 2 سطریں۔ محرم تو انہوں پتہ ہے نواب کربلا دی شہادت 2 گھنٹے آنکھیں فقیر پڑھ سکتا ہے۔ دھیاں دے پردے ہونے گرمی بھی بہت ہے، عبادت ہو جائے، بچیاں دی زندگی ہونی۔ زین خالی واپس ولیا، اس سے مقام تے آن کے پہلے گوڑی لائی، پھر اپنے آپ نال بولیا نہیں انصاف نہیں کیتا، زخمی زیادہ ہے، تیری زین اچھی ہے۔ ملک صاحب پھر پاسا لا دیتا، آدھا چڑھا نانے دے روزے تے لے جاواں، فرمایا او سامنے نانا کھلوتا ہی، ماں دی قبر تے لے جاواں، فرمایا اماں وہی جڑی رات اپنی جا تو کھول کے تینوں اس جنگل چلے آ کے والا نال بہاری دے گیا دیئے ایتھے لہانی سویرے۔ آدھا پیو دی قبر تے فرمایا او ولیاں نال کھلوتا ہے بابا، آدھا پھر ایک دعا منگ دے۔ کیڑی دعا؟ یا کوئی ڈیوٹی لا دے، نہیں لانی دعا منگ دے مر جاواں۔ شبیر آدھا مرن گیاں دعائیں کیوں منگ دے؟ اے زخم زیادہ نہیں، تکلیف ہوندی پئی، زخم کو تین بھی لگے، انہاں دی تکلیف ہے نہیں ایک گل یاد پئی آن
سردار فرمایا بیان کر ادا تہاڈا بھی بچپن آئی میرا بھی بچپن آئی ایک مکان ہونے لگی آئی تسی پہلی باری میری زین تے سوار ہو کے آکھیا کدھر لے جا تسی فرمایا گھر لے جا مولا میں نے چنگی طرح یاد ہے جدہ لے کے آیا تھوڑی اماں دی دید پہیے جھولی دے ویچ چادر دے ویچ جاؤں لے آئی تو میں نے آکھیا جاؤں کھا میں کھامن لگا تو تیری اماں ہولے جو بول کے آکھیا چادر سجان کے کھامی اس چادر میں مریم بھی ہاتھ نہیں لایا جدے ویچ میں تینوں جاؤں کھاوامن لگیاں اوکھے ویلے میرے غریب نو چھاڑ نہ جائیں میں بندہ ویکھنا ہے کیڑا ہے جڑا ماتم نہیں کرتا یا دعا مانگ مر جاواں یا تو ڈیوٹی لا سیدہ دا لاما بنے سے آجا ایک باری حکم کر غریب آجا میں اوکھیاں سوکھیاں تیرے گالی چبہاں پہنا نہ ماں دی قبر دے نہ نانے دی قبر دے نہ بابے دی قبر دے آجا مولا کتھے لے جا غریب آجا اتھے لے جا جتھے میرا اکبر رکھا آجا میں نہ پتر بغیر چین نہیں آندا واہ واہ اچھی کری یار تھوڑے جا اچھی کری تیری زندگی ہوئے آجا ایک باری اکبر بولا جا میلان دی مات جی مالو ساتھ جی بابا جوانی مانے درہ جناب تندے نزول ہو میں نا ایڈا سونا ماتم کی گئی آجا اتھے لے جا جتے میرا یوسف لتا جی بابا جی بابا جی بابا زندگی ہونی جی 2:17 تمہیدی اور 2 وین راضی رویا اللہ اکبر میں ہوں کیڑا نا تو آڑے چ پیدا کرنا ہے زندگی تو میری گزر گئی تو آڑے چ پڑھ دیا اللہ اکبر ملک صاحب ایک روایت پڑھا کدی کدی پڑھنا ہونا چیلم نہ ہوندہ تو نہ پڑھدا کدی کدی پڑھنا ہونا زوار بیٹھے ہو اے نہر الکمان دے کنارے آخر و زمان دے مقام تو جتھے امام دی شہادت ہوئی دفن کتنا کے سفر بن ہے کم از کم 1 میل کم از کم بن ہے میں نو گڑی تک کی جانا نصیب نہ ہوئے اگر تیرے رواون واسطے غلط آکھاں جے قبر حسین ہے تے بھائی علمدار میں قبر حسین تے ہاتھ رکھ کے روایت پڑھن لگا اس 1 میل دے فاصلے وچ مسلمانہ اکبر دے بابے نو کمر سدھی کر کے ٹورا نہیں دیتا جہدے ہاتھ تے جیڑی شے آئی ہے اس غریب نو بارما فرمے دے میرا سلام ہوئے اس جات تے جنہوں لوگاں لاٹھیاں نال ماریا واہ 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 اے حقی ازادارہ دا اے حقی مبانیہ دا اے حقی ازادارہ دا تیرے بچیاں دی زندگی ہوئے تیرے پتران دی جی بابا جوانیاں مانے جی آکھاں ادھی منزل اس 1 میل دے سفر دے وچ ادھی منزل مک گئی ادھی منزل چ ذوالجناح دی جنگ بھی ہے ذوالجناح بندے بھی بڑے مارے اللہ اکبر جنگ پڑا دیر بڑی ہو سی نالے گرمی بہت زیادہ ہے اس واسطے ادھی منزل تے لہ گیا تے ادھی اگے بچ گئی تے جدن لتھا ہے نا پہلے تینوں دسیا بار میں بڑا سنبھل کے بڑے آرام نال پڑھدا پیا بار میں فرمیندہ سلام ہوئے استاد دیتے جنہوں لاٹھیاں نال مارے ملک صاحب 10-12 منٹ اکبر دا بابا تپی ہوئی ریتے انج منہ دے بھار نہ ہاتھ حرکت پہ کر دیں ہو سکتا ہے کہ تو میں نے پڑھنے نہ دینا نہ پیر حرکت پہ کر دیں جس لئے 10-12 منٹ میرا سردار گزر گئے نا ایک بے غیرت بول کے ادا ستریو جو سمجھیں
تیاری کرو، اعلان کرو، حسین مر گیا ہے، جمعے دی نماز پڑھو۔ اٹھ جائے بندہ جنہوں سمجھ آئیے تو دی ہائے نہیں نکلی، زہرا دا پتر ماریا گیا تو جمعے دی نماز پڑھو۔ معافی دے منا 70 میں ہونا کھن لگا جی جوانیاں مانے تو ماتم کرنا ہے، رلی ہوئی سین منظور ہویا۔ اللہ اکبر، بیت اللہ دا حاجیاں 14 معصوم دا زہرہ 25 دفعہ اکبر دے بابے دی چوکھٹ میں چمی بیٹھا۔ میری مولا سواری قبول نہ کرے اگر توڑے روامن واسطے غلط آکھاں زجر بن قیس امدی بے غیرت ادا اعلان نہ کرنا جمعہ دی نماز دا، میں نے پتہ کرن دے ہو حسین مر گیا کہ زندہ ہے، ادا حرکتیں نہیں کرتا، اعلان کرن دے، ادا 1 منٹ ٹھہرو، میں نے پتہ کرن دے، تیاری کری۔ قریب اکبر دے بابے دے بابا جی آنکھ لوٹا ہے تے سراندی کھڑ کے اچھے آواز نہ بول گیا دا لٹ لو ایدی پہن دا برکا۔ جوانیاں مانے ایدے ہاتھ بڑا گرمی بڑی ہے، ایدے ہاتھ بڑا جوانی مانے، جوانی مانے سیر تھلے کر لا جو تیری ہائے نے نکل دی پئی جی آجا لوٹ لو۔ روایت پڑھنی ہے، چیلم منائی بیٹھا ہے، روایت پڑھنی ہے، رول کے مرنا اگر تیرے روامن واسے غلط آتا شبیر رکو کہیں اٹھیا ہے، اٹھتے حسین اللہ کی ہویا جو میرا اکبر ماریا گیا ہے، کی ہویا میرا عباس ڈر گیا ہے، کہیں دی طاقت ہے میری زندگی دے وچ، میری بہن دے خیمے دے پاسے ہے، او خیمے دے پاسے ایک قدم بدھاوے۔ میں نے قرآن دے دیا پارا دی قسم اس بے غیرت نے کوئی اجدہ پیار کیتا ہے، حسین منہ دے بھار زمین دے جھڑے آئے، پھر 2 کتیاں حسین دیاں زلفہ چاہا کپایا ہے۔ اللہ جانتا ہے چھت دے ہوئے لائے کے در پائے، جنہوں ماتم نہیں آتا ہوتا اپنا نصیب ہے، جنہے ویلے عباس دی لاس گلوں چھت دے لائے کے لنگین شبیر دے لب حلے فرمایا عباس تیرے بعد لوکا میں نو بڑا ماریا، عباس میرے مار مردگا، حوصلہ کریں، حوصلہ کریں، حوصلہ کریں، حوصلہ کریں اور جوانی ہمارے اور تیرے پتران دے شاروں نہیں اور تیرے بچیاں دی زندگی ہوئے شبی باروں آنی۔ میں بسم اللہ جی بابا جی بابا جی بابا ناراض نہ ہوئی، میری گرمی نال اپنی حد مکی پئی۔ ایک وین سن لو، دھیاں دے پردے ہونے، اللہ اکبر، اتھے لے آئے، ادھروں شبیر پہنچیا، گلہ ساریاں چھوڑ دیتی، ادھروں دھی آ گئی۔ واہ، میں نے چنگی طرح یاد ہے اس مقام تے ایک گل میں کی تھی 10 محرم نو، اس تو آگے میں لوگاں پڑھنی نہ دیتا، اس گل اس دے بعد لوگاں میں پڑھنی نہ، اس جاتے مجلس سے سامنے 10 محرم دا دن آئی، دھیاں دے پردے ہونے وہ 17 محرم چی آکھاں گا، او نہیں ایک 17 سن لے آئی، دھی آ دیئے، چھوٹی سین آ دیئے، جڑی بابے دے سینے تے سم دیئے، اے مخدومہ آ دیئے، میں بابے تو 7 قدمہ دے فاصلے تے آکے کھلو گئیاں، بی بی آدھی میں بابے نو دیکھیا، ایڈک زخمی آئی، نہیں چھیا جدی ہائے نہ نکلے، ایڈک زخمی آئی، ملک صاحب بی بی آدھی میں دیکھیا، سینے دے زخمہ چوں پچھلی زمین نظر پیان دیا، پیو دے گالے جباہاں پا گیا دیا، اٹھے لے جا جتے مسلمان نہ ہو، واہ واہ، اے حقی جڑا دا کی تائی، اے حقی امت میں ہو، اے حقی جڑا تو ادا کی تائی، اور تیرے بچیاں دی زندگی ہوگی، گھران سلامتاں دے نزول ہوئے، اللہ اکبر، شبیر نے دھین جھولی چبہا لیا، میں نے بالکل احساس ہے، آؤ جنہ ماتم کرنا ہے، جھولی چبہ گئی ہے، اے بے غیرت کانڈ پچھوں آیا، زندگی رہی محرم ایک تفصیل اندساں کی میں ٹوریا، کتھوں ٹوریا،
تے کنج کنج ٹریا تے بہنا کنج ترلے پائے نا لیکن خدا جانتے کنڈ پیچھے آیا ہے ملک صاحب میری زندگی کا روگ ہی یہ جملہ جنہیں ویلے میں آپ عبادت کرنی ہوگے نا تو کلہ مسلح تے بے کے صدر آ کے اپنی عبادت کر لینا کنڈ پیچھے شمر آن کے یادہ حسین ایک کے لگ دی آئی معافی دے منا ایک کے لگ دی آئی غریب عدد دھیئے کمینہ تاڑی مار کے آدھا پوتر موک گئے نہیں دھی ساتھ رہی ہے مقدر جنہیں ماتم نہ کیتا مقدر ہندے جنہیں ماتم نہ کیتا جی بابا تیریاں بھی دھیاں وسے ہیں تیرے بھی نہیں کہ جی بابا جی آدھا پوتر موک گئے نہیں دھی بلا لئی ہوئی سیدہ تو وقت لانت کرے اوکھے ویلے سری نہیں آنا اے آپ ہی آ جاندیاں حدت ہے سٹیے تو میں ڈور دینا سیدہ دا کانٹ کر لائے اے بھی ساڑھے ویڑے دی بطول آئی چیمہ راجہ میں نے ڈر کوئی نہ حسین دا اکبر دے عباس دے بعد میں جنگ مکا دیتی آئی ہلکے دے ماتمیاں تیاری کرے آئے ایک فرصت ہم کرنا پوسی حسین دی دھی دے غم دے ویچ دھیاں دے پردے ہونے چیمہ راجہ میں بیکھیا پہ ٹر گئیے آدھا جیڑے ویلے میں بیکھیا زمین ہلی اس لئے حسین آکھیا پتر بڑا ظالم ہے میری دھی جا چلی جا شمرادہ میرے سامنے بچی نکیاں دائیں پیو دے گالے چپا لیا جیڑے بندے دی آئے نکلی چھوٹے بابا نوے کیا کر بازار جامیں وہ نکے بال نیرے آن کیا دن بابا منو نال لے جا جیڑی دھینو پکاوے میرے پیو دا قاتل سامنے کھلائے شمرا جا میں کربلا دے شہیدہ دیا لاشاں اس ویلے تڑک دیا گٹھیاں یہ ویلے حسین دھیدہ ایک بات دے دھید دی پاوے دیئے بابا میں نو ہاتھ پائے بنا دے دیئے بابا میں نو گردن تے گنجی بابا جیو جوانیاں مانے اے ہاتھی میں ازادارانا بسم اللہ کرا ہمارا سجاد دینا کرسا قبول کرے جیا تھا سن لیں گا نا چھیڑ اگر سن لیں تو پھر سن لیں حسین اوٹیاں بہاں جدا دیٹیاں فرمایا سکینہ ٹر جا کنڈ کر لے دیا نہ رو نہیں آگا موئے لاوے تھی اس ویلے پیون وادی بار بیاد ہے ٹر جا ایوی تے دس جڑا جائے ٹر جا میں تینوں چھاڑ کے کدے وجا چاچایوں کچھ گیا ہے اکبر دے سینے جاؤ برسی لگ گئی ہے آدھی میں کدے وجہ جوانیاں مانے کوئی ہے انتظام زندگی ہوئے کوئی ہے انتظام چھتی کرو یار کدھر نہیں جاندہ مصائب کتے نہیں جاندہ مصائب کتے نہیں جاندہ میں چھڑیا اس واسطے نہیں مطا دھی آکھے بتی گئی ہے تو میرے پیو دا غم نہیں سنایا لوگ کرنے سیانے بندیاں نو انتظام کر کے رکھنا چاہیے ہے اتنی دیر سیانے بندیاں نو نہیں لانی چاہیے اینو سنو کی کہندا پیا پیچھے سنو اینو ہاں
चुप हो गया बेटा घर की सारी मौसम माफी के मौसम ने मौसम माफी जा ਉੱਠੋ ਯਾਰ ਜਿਹੜਾ ਕੋਈ ਕਰ ਸਕਦਾ ऐसा एक भी ਤੂੰ ਲਾਈਟਾਂ ਛੱਡ ਸਾਊਂਡ ਚਲਾ 5 ਮਿੰਟ ਮੈਂ ਪੜਨਾ ਹੈ ਪੱਖਿਆਂ ਵਾਲਾ ਬੰਦ ਕਰ ਦੇ ਸਿਰਫ ਸਾਊਂਡ ਚਲਾ ਨਹੀਂ नहीं चले बह जाओ जिथे जिथे हो वक्त ना ज़ाया करना मलक साहब छड़ दो कम दिल जाकर ही मैं नहीं फिर अकबर दे बाबे दी शहादत इंज मसाए मुकने होंगे सजाद बाजार से राती रोंदा तेरा तो राशि कोई नहीं तेरा तो राशि कोई नहीं 5 लाख बदमाश ताड़ियां मार के नचदा है जेड़े वेले हुसैन दियां बहना इंज टुरियां जिवें हुसैन अकबर दे इलाज ते टुरदा वाह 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 ओ दियां दे करदे होने ओ दियां दे करदे होने अज रंगी हो रोन लगा जे अज रंगी जिन्हों मगर दा भजन आया अज मुकद्दर उस बंदे दा एक नेक दुआ दिल च रख ले जेड़ी भी है एक नेक दुआ रख ले बड़ा चंगा वक्त ही एक नेक दुआ रख ले ते वो ही मंगी बार बार हो ही नहीं सकता पूरी ना होए अदिए बाबा बार बार आ जाए तुर जाए विदा समय तुझे वंजा बाबा तेरे बगैर मेरा कौन रह गया है बाबा सजा जे जिन्हों बार बार बच गया है जवानियां माने जवानियां मारे और पुत्रा दे शारों ने शाला मैं पहला तो दो सुन तेनों आखिरी वाली प्यादा एक नेक दुआ दिल च रख ला मैं कुछ वेखना खलोता मग लाई अल्लाह जानता है शबीर दा अम्मा फिजा चाह है ले जा मेरी धीनो फिजा दिए मैं चाह लिया फिजा दिए मैं यार में कदम दे गईया फिजा दी मर गई हुसैन दी धी निके निके हाथ मेरे सामने आदिए दादी मैं सैयद दिया आदिए दादी मैं गरीब दी दिया आदिए दादी मेरा राय कोई नहीं गया आदिए दादी एक काम कर जी बाबा हौसला करो थोड़ा हौसला करो थोड़ा हौसला करो और जवानियां मारे पढ़ा करोगे मातम पढ़ा अल्लाह जान गाया दे दादी एक बारी मैनू लहा दे इन्हें समझी परदेश तो सैयद जादी सवाल दीता मर जान ते सतर ना पड़ा अल्लाह जाने तू किवें पसंद करनी है ते किवें मातम करना है ते की हाल तेरा होना है फिजा दिए मैं लहा देता आदि हुसैन दी धौरी है अरे उधरों सिमर टुरिया है इधरों दी धौरी है फिजा दी क्यों दे इमामे नाल धिया ये क्यों जाता तुना हनात बनाया आदि तेरा सजाद बीमार आदि तेरा बाकिर बार दसो हुन रवायत बना छड़ दे नू दसो हुन रवायत बना मैं तीजे
मातम एनु चला पियो अल्लाह अकबर अल्लाह जानदा है एनु चला सामने आ गई तेने जी पर्दा पर्दा मत किसे दिया खड़ी होए नेड़े आन के ओनू आन के आजी हाथ कड मेरे पियो ओदियां जुल्फां चो आदि हाथ कड मेरे पियो ओदियां जुल्फां चो आदि हाथ कड मेरे पियो हाय हुसैन हाय हुसैन या हुसैन या हुसैन हाय हुसैन या हुसैन या हुसैन या हुसैन। तमाम मोमिनीन बाहर तशरीफ़ ले जाएं, बराए मेहरबानी हाथ से बाहर तशरीफ़ ले जाएं और हल्का बनाएं। जो बाहर से हमारी मेहमान मातमी संगतें आई हैं, तमाम से यही इल्तमास की जाती है कि बराए मेहरबानी जहाँ जहाँ जगह मिलती है वहाँ हल्का बनाएं, मेन गेट के बाहर निकल के। या हुसैन या हुसैन बाहरों दी जाना पेगा। हाँ जी काट लो।